میرے سجن، میرے عزیز، میرے دوست، فقیر دی گل یاد کر لو، فقیر دی گل پکا لو۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام، آپ بڑے خوبصورت ہیں، ایسا ہے کہ نا؟ سنیا ہونا نا تسی۔ حضور فرماندے نیں کہ اللہ نے ساری کائنات دا حسن ونڈ کے نا، ادھا ساری دنیا نوں تقسیم کیتا ہے تے ادھا حضرت یوسف نوں کلیاں دتا ہے۔ سمجھ آئی جے کہ نہیں؟ آ جیہڑے ادھے آلے نیں سوہنے تے وی بڑے نیں نا، ادھے چوں وی کجھ حصہ ونڈیتا ہے نا۔ آ جیہڑے اسی بیٹھے آں، سانوں ادھے چوں وی کروڑواں کھربواں حصہ دتا ہے، تے اسی وی بڑے سوہنے آئے ہو کہ نہ سوہنے؟ روز جو شیشہ ویہندے ہو، کی آہندا جے؟ روز جو شیشہ چ منہ ویہندے ہو، اگوں شیشہ کی آہندا جے؟ سوہنا ہی نہ ہو۔ ہاں جی، آہندا جے۔ لو، اے جے ساڈا حال ہے۔ تے او سن جنہاں نوں اللہ نے ساری کائنات دا ادھا حسن عطا کیتا سی، فیر او کڈے سوہنے ہون گے۔ حضرت یوسف دے حسن دا عالم سی کہ انہاں دے ملک وچ اک واری گندم دا قحط پے گیا۔ مخلوق انہاں کول آئی کہ اللہ دے، سانوں تے بھکھ لگی ہے، تے کھائیے کدھروں؟ اللہ فرمایا، سوہنیا، اک واری اپنے مکھ توں پردہ ہٹا، جنہاں اک واری تینوں ویکھ لیا، 3 مہینے انہاں نوں نہیں لگدی۔ ایڈے سوہنے آئے نا حضرت یوسف۔ انہاں نوں بازار وچوں وکدیاں خریدیا مائی زلیخا دے شوہر عزیز مصر نے۔ جدوں انہاں خرید لیا تے لے کے گھر گئے، تو حضرت یوسف علیہ السلام پھر خوبصورت آئے، حسن آئے، تے جتھے حسن ہووے اوتھے عاشق ضرور آؤندے۔ ایہہ فطرت ہے اور نیچر چینج نہیں ہوندی، ایہہ اصول ہے۔ حسن دا تے عشق دا تعلق ہے۔ جتھے دولت زیادہ ہووے گی، اوتھے حاسد ہون گے۔ جدوں بندہ مشہور ہووے، بدنام ہووے گا۔ جیہڑا بندہ زیادہ شہرت یافتہ ہو جائے نا، تھوڑا جیہا بدنام وی ہو جاندا ہے۔ ایہہ لازم و ملزوم چیزاں نیں۔ لہذا انہاں چیزاں واسطے تیار رہو، زندگی ایسی ہی ہے۔ حضرت یوسف علیہ السلام نال مائی صاحبہ عشق کرن لگ پئے۔ اک دن ایسا موقع آیا، اللہ دا قرآن آہندے، وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك، قال معاذ الله إنه ربي، إنه ربي۔ توجہ ہے کہ نا؟ عزیزانِ من، حضرت زلیخا نے، مائی زلیخا نے حضرت یوسف نوں اپنے گھر بلایا، ست کمریاں دے دروازے بند کیتے۔ وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك۔ مائی صاحبہ نے دروازے بند کر کے فرمایا، یوسف میری طرف آ۔ گھر دے اندر بت پیا ہویا، اوہدے اُتے پردہ ڈالیا اے، اوہدے اُتے پردہ ڈالیا اے۔ حضرت یوسف فرماندے نیں، زلیخا، اس بت تے پردہ کیوں پایا اے؟ کہن لگیاں، یوسف، میرا خدا اے، میرے ولوں تکے تے شرم آؤندی اے۔ آپ فرماندے نیں، زلیخا، تیرا رب اک پردے توں نہیں ویکھ سکدا؟ قال معاذ الله إنه ربي۔ توجہ ہے کہ؟ فرمایا، زلیخا، میرا رب ستاں زمیناں تے آسماناں نوں ہر ویلے تکدا اے۔ قال معاذ الله، قال معاذ اللہ۔ میرے بچو، میں بار بار تہانوں سمجھانا پیا واں۔ قال معاذ اللہ، مصر دیاں عورتاں پوری دنیا چوں سوہنیاں نیں، سارے مصر چوں مائی زلیخا سوہنیاں نیں۔ ست دروازے بند نیں، ست دروازے بند کر کے فرمایا، قالت هیت لک۔ رب دا قرآن کہہ رہیا اے، وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك، قال معاذ الله إنه ربي هي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ اے عزیزانِ ذی وقار، مائی صاحبہ نے دروازے بند کیتے نیں، ساریاں توں حسین عورت نے اپنے ول دعوت دتی اے۔ لیکن حضرت یوسف نے قیامت تک آؤن والیاں سوہنیاں جواناں نوں سبق کی فرمایا اے؟ جس گھر آؤنا جانا ہووے تے رکھیے پاک نگاہواں، نظر جھکا کے آئیے جائیے۔